I am F نوں راضی کرن واسطے امریکی ڈالر توں کیپ ہٹاندیاں ہی 7 روپے مہنگا۔ نئی حکومت نے آندیاں ہی ڈالر دی قیمت نوں کنٹرول کر لیا۔ سٹیٹ بینک نے انٹر بینک ریٹ کنٹرول کیتا ہویا سی، لیکن I am F نے شرط رکھی کہ ڈالر نوں مارکیٹ دے مطابق سستا تے مہنگا ہون دی اجازت دتی جائے اور کنٹرول نہ کیتا جائے۔ مرتے کیا نہ کرتے، خالی خزانہ وچ کجھ رکھن لئی حکومت نوں I am F دی گل مننا پے گئی۔ اج کاروباری دن دی شروعات وچ ہی ڈالر 7 روپے 11 پیسے مہنگا ہو کے 230 روپے توں 237.89 دا ہو گیا۔ انٹر بینک وچ ریٹ 235 توں 237 تک، جد کہ اوپن مارکیٹ وچ ریٹ 255 تک پہنچ گیا۔ دوجی طرف مفتاح اسماعیل نے فیر اسحاق ڈار نوں تنقید دا نشانہ بناندیاں کہیا، اسحاق ڈار نے پاکستان I am F توں بغیر چلان دی کوشش کیتی، جس دی وجہ توں ملک وچ ڈالر دی قلت ہو گئی تے ڈالر مہنگا ہو گیا۔ ہن گورنمنٹ I am F دی ہر شرط منن نوں تیار اے، کیونکہ اس وقت ملک I am F توں بغیر چلنا ناممکن اے۔ مفتاح اسماعیل دا مزید کہنا سی کہ اس وقت ملک انتہائی مشکل حالات وچوں گزر رہیا اے۔ اس وقت ملک کوئی سیاسی پارٹی نہیں، اک ایلیٹ کلاس چلا رہی اے۔ بلوچستان نیشنل ڈائیلاگ دا مطلب اس ایلیٹ توں جان چھڑانا اے جو کسے وی پارٹی نوں ملک چلان نہیں دیندی۔ عمران خان دی گرفتاری دا خطرہ، پی ٹی I دے ورکرز نے زمان پارک دے باہر ڈیرے ڈال لئے۔ بڑی تعداد وچ میڈیا دے نمائندے تے ورکر ساری رات زمان پارک دے باہر موجود سن تے حکومت تے اسٹیبلشمنٹ دے خلاف نعرے بازی کردے رہے۔ رات بھر احتجاج دے دوران خواتین دی کافی تعداد موجود سی۔ احتجاج وچ شامل ورکرز دا کہنا سی کہ عمران خان ساڈی ریڈ لائن اے تے جو وی ریڈ لائن کراس کرے گا، عوام اس نوں اجازت نہیں دے گی۔ کارکناں نے زمان پارک دے باہر خیمے نصب کر دتے۔ پی ٹی I دی رہنما یاسمین راشد تے سینیٹر اعجاز چوہدری نے رات گئے کارکنان دا حوصلہ ودھان لئی زمان پارک گئے۔ کارکنان نے پارٹی دے حق وچ نعرے لائے تے پارٹی ترانیاں تے ڈانس کیتا۔ دوجی طرف فواد چوہدری دے خلاف درج ایف I R وچ جج نے رات نوں محفوظ کیس the فیصلہ سنایا تے فواد نوں 2 دن واسطے ریمانڈ دے کے پولیس دے حوالے کر دتا۔ مسلم لیگ نواز دی سینئر نائب صدر مریم نواز اج لندن توں وطن واپسی واسطے روانہ ہو گئی۔ مریم نواز اک روز دبئی وچ قیام کرن توں بعد کل شام 6 وجے لاہور پہنچے گی۔ ذرائع دے مطابق مریم نواز وطن واپسی تے چیف الیکشن آرگنائزر دے فرائض سر انجام دے گی۔ اس دے نال نال مریم نواز پارٹی نوں وی منظم کرن دی ڈیوٹی سر انجام دے گی۔ ذرائع دے مطابق مسلم لیگ دے رہنما تے ورکرز مریم نواز دے استقبال واسطے تیاریاں نوں حتمی شکل دے رہے نیں۔ ہر رکن اسمبلی ہزار ہزار ورکرز لے کے مریم نواز نوں ایئرپورٹ توں قافلے دی شکل وچ لے کے لاہور دا چکر لگا کے رہائش گاہ چھڈے گا۔ مریم نواز اگلے ہی دن توں کارکناں نوں متحرک کرن لئی الیکشن مہم دا آغاز کر دے گی۔ امیر جماعت اسلامی کراچی حافظ نعیم دا ادارہ نور الحق وچ پریس کانفرنس کردیاں کہنا سی کہ کراچی دی ترقی تے خوشحالی واسطے جماعت اسلامی ہر پارٹی نال اتحاد کرن نوں تے ساتھ چلن نوں تیار اے۔ امیر جماعت اسلامی دا مزید کہنا سی کہ اجے تک وی فائنل رزلٹ نہ آن دا مطلب ایہہ اے کہ حکومت نے نتائج تبدیل کرن دا مکمل بندوبست کر لیا اے۔ امیر جماعت اسلامی نے اس گل دی تصدیق کیتی کہ پی ٹی I دے نال مذاکرات واسطے جو 11 رکنی کمیٹی بنی سی، اوہ اجے تک مذاکرات وچ کامیاب نہیں ہوئی۔ جماعت اسلامی نے مسلم لیگ نواز سمیت پیپلز پارٹی نال وی مذاکرات کرن دا اشارہ دے دتا۔ حافظ نعیم دا مزید کہنا سی کہ کراچی وچ 11 نشستاں تے ضمنی الیکشن ہوئے گا، جس تے جماعت اسلامی بھرپور تیاری نال الیکشن لڑے گی۔ رات گئے صدر پاکستان ڈاکٹر عارف علوی دی زمان پارک وچ عمران خان نال ملاقات کیتی۔ ملاقات وچ عارف علوی نے مقتدر حلقیاں دا پیغام دتا کہ فواد چوہدری دے کیس which شدید ردعمل توں روکیا۔ عارف علوی نے عمران خان نوں سمجھایا اے کہ مقتدر حلقیاں نال ضرورت توں زیادہ ٹکراؤ پارٹی واسطے خطرناک اے۔ پارٹی معاملات توں ہٹ نوں ملک دی مجموعی سیاسی صورتحال تے تبادلہ خیال ہویا۔ عامر لیاقت مرحوم دی سابقہ بیوی دانیہ شاہ تے کراچی دی عدالت نے فرد جرم عائد کر دتا۔ دانیہ عامر لیاقت نے مرحوم عامر لیاقت دی گندی ویڈیو سوشل میڈیا وچ وائرل کیتی سن۔ ایف آئی اے نے دانیہ دے خلاف مقدمہ درج کر کے پنجاب وچوں گرفتار کیتا۔ ذرائع دے مطابق ایف آئی اے نے گزشتہ روز عدالت کولوں انکوائری واسطے ریمانڈ طلب کیتا۔ ذرائع دے مطابق ایف آئی اے نے گزشتہ روز عدالت کولوں انکوائری واسطے ریمانڈ طلب کیتا، جس نوں عدالت نے تسلیم نہ کردیاں ہویاں فرد جرم عائد کر دتا۔ دانیہ شاہ نوں عدالت دے سامنے جرم قبول کرن توں انکار کر دتا۔ عدالت نے سماعت ملتوی کردیاں گواہان نوں 2 فروری نوں طلب کر لیا۔